ناظرین، ایران دی اور اسرائیل جیہڑی صورتحال ہے، اوہ تاں رکھدے ہی آں، لبنان دی وی گل کردے آں۔ لبنان دی زمین اج فیر اک واری لال ہو گئی ہے۔ صہیونی ریاست دی ہٹ دھرمی مکمل طور تے برقرار ہے اور اسرائیل دے وحشیانہ حملے مسلسل جاری نیں۔ بمباری دا جیہڑا ایہہ سلسلہ ہے، ایہہ تھمن دا ناں ہی نہیں لیندا پیا۔ لبنان دے مختلف علاقیاں دے وچ عام شہریاں نوں، نہتے شہریاں نوں نشانہ بنایا جا رہیا ہے اور صرف اور صرف 24 گھنٹیاں دے وچ قیامت ٹٹی پئی ہے۔ شہداء دی تعداد کنی ہے؟ شہداء دی کل تعداد 102 ہو گئی۔ 133 افراد شدید زخمی حالت چ نیں۔ ہر طرف جیہڑا نا اوہ چیخ و پکار مچی ہوئی ہے۔ ہسپتال زخمیاں نال بھرے ہوئے ہے۔ ادویات اور امداد دی سخت کمی ہے۔ لبنان دے وچ اک دکھی داستان سامنے آئی۔ 2 سالہ معصوم بچی تالین ہن بالکل نہیں رہی۔ اوہ آپدے شہید والد دی میت دے وچ شریک سی۔ اسی دوران اسرائیلی بمباری دا نشانہ بنی۔ تالین دی زندگی جنگ توں شروع ہوئی، اوہ جنگ دے سائے وچ ہی پیدا ہوئی سی اور اج جنگ دی ہی نذر ہو کے شہید ہو گئی۔ اس معصوم دا جیہڑا لہو ہے نا، اوہ عالمی ضمیر واسطے اک دستک ہے۔ انسانی حقوق دے دعویدار اج ستے پئے نیں، کتھے نیں؟ 2 مارچ توں ایہہ جیہڑا خونی کھیلا ہے جاری ہے اور ہن تک 2020 افراد جان دی بازی ہار گئے نیں۔ ایہہ کوئی چھوٹی جیہی، معمولی جیہی تعداد نہیں ہیگی۔ زخمیاں دی تعداد جیہڑی ہے اوہ 6436 ہو گئی ہے اور ایہہ صرف اعداد و شمار نہیں ہیگے، اک اجڑے ہوئے خاندان دا ماتم ہے۔ دوسرے پاسے مزاحمت وی پوری قوت نال جاری ہے۔ حزب اللہ اسرائیلی فورسز نوں جواب دیندیاں پئیاں اور میزائل اور ڈرون حملیاں دے وچ تیزی وی آئی ہے۔ اک اسرائیلی ٹینک مکمل طور دے اُتے تباہ و برباد کر دتا گیا۔ یہودی بستی یارا میں جیہڑا ہے اوہدے چ کھلبلی مچی پئی ہے اور اوتھے فوجی بیرکس دے اُتے راکٹس فائر کیتے گئے نیں۔ حزب اللہ نے وی دو ٹوک اعلان کر دتا ہے۔ اسرائیل دے خلاف جیہڑی مزاحمت ہے، ایہہ جاری رہے گی۔ ایہہ جنگ ہن جیہڑا ہے اوہ کسے فیصلہ کن مرحلے دے وچ ہیگی ہے۔ صہیونی وزیراعظم دے عزائم مزید خطرناک نظر آندے پئے۔ نیتن یاہو نے ایران دے اُتے حملیاں دا اعلان کیتا۔ انہاں نے آکھیا کہ جی لڑائی جاری رہے گی۔ نیتن یاہو ایران اور اوہدے اتحادیاں دے خلاف نیں۔ انہاں دا دعویٰ ہے کہ ایران دے وچ یورینیم موجود ہیگی اور ایہنوں ہر صورت اسی کڈھنا چاہنے آں۔ مشرق وسطیٰ دے نقشے دے اُتے جیہڑا نا نیتن یاہو بالکل کھڑا ہو گیا اور اوتھے اوہنے مسلم ممالک دے خلاف جیہڑی زہر ہے اوہ اگلنا شروع کر دتی ہے۔ اوہنے آکھیا پنج ممالک اسرائیل نوں گھیرنا چاہندے ہے۔ نیتن یاہو بہت دعوے کردا ہے۔ نیتن یاہو دا دعویٰ ہے کہ انہاں نے دشمن کمزور کر دتا ہے۔ ایہہ بیانات خطے دے وچ مزید اگ لاؤن دے مترادف ہے۔ لیکن خود اسرائیل دے اندر حالات بالکل مختلف نیں۔ تل ابیب دیاں سڑکاں مظاہرین نال بھریاں ہوئیاں نیں۔ نیتن یاہو حکومت دے خلاف بہت وڈا احتجاج ہویا ہے۔ شہریاں دی بہت وڈی تعداد جیہڑی ہے اوہ سڑکاں دے اُتے وی آئی ہے۔ مظاہرین نے حکومت دیاں جیہڑیاں پالیسیاں نیں انہاں نوں مکمل طور دے اُتے منن توں انکار کرتا ہے، مسترد کر دتیاں نیں۔ انہاں نے فوری طور تے جنگ بند کرن دا مطالبہ وی کیتا ہے۔ انہاں دے ہتھاں دے وچ پلے کارڈز وی چکے ہوئے سی اور لوکی چیخدے پئے سی۔ انہاں تے درج کی سی؟ انہاں تے درج سی کہ ایہہ جیہڑی نسل کشی ہے، ایہہ بند کرو۔ مظاہرین دا ایہہ کہنا سی کہ جنگ جیہڑی ہے اوہنے برباد کر دتا ہے۔ اسرائیل دے آپدے عوام بہت مشکلات چ نیں اور اوہ ہن امن سکون دی زندگی چاہندے ہے۔ سابق نائب چیف آف سٹاف یائر گولان جیہڑے نیں، اوہ وی میدان چ آئے نیں۔ انہاں نے نیتن یاہو دے اُتے بڑی ڈاڈھی تنقید کیتی ہے۔ گولان نے آکھیا کہ وزیراعظم شدید دباؤ وچ نیں اور نیتن یاہو جاندا ہے کہ اوہنوں مقاصد حاصل نہیں ہوئے۔ گولان دے الفاظ بڑے سخت اور سچے سی۔ انہاں نے فاتح بار بار کامیابی دا اعلان نہیں کیتا۔ موجودہ حکومت ہر محاذ دے اُتے ناکام ہو چکی ہے۔ گولان نے نیتن یاہو دی برطرفی دا مطالبہ وی کر دتا ہے۔ سیاسی تجزیہ کار ایہنوں بہت وڈی تبدیلی قرار دیندے پئے ہے۔ اسرائیل دے اندر اک عوامی جیہڑی بے چینی ہے نا، اوہ مسلسل ودھدی پئی ہے۔ آؤن والے دن نیتن یاہو واسطے انتہائی مشکل ہو سکدے ہے۔ ترک صدر رجب طیب اردوان نے انتہائی سخت الفاظ استعمال کیتے اور انتباہ وی دتا۔ انہاں نے آکھیا کہ جی اسرائیل نوں اس وقت جیہڑا نا اوہ اوقات دکھاؤن دی واری جیہڑی نا اوہ آ گئی ہے۔ طیب اردوان نے آکھیا کہ امریکہ اور ایران مذاکرات بڑے اہم نیں۔ اگرچہ ایہہ مذاکرات ناکام ہوئے تاں ترکی وی جیہڑا نا اوہ خاموش نہیں رہے گا۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ پاکستان دا کردار وی قابل ذکر ہے۔ انہاں نے آکھیا کہ پاکستان ثالثی دی کوشش کردا پیا۔ اگر پاکستان وچ نہ ہوندا تاں شاید اسی کارروائی کردے۔ ترکی اسرائیل دے خلاف عملی قدم وی چک سکدا ہے۔ طیب اردوان نے لیبیا اور کاراباغ دیاں مثالاں وی دتیاں نیں۔ انہاں نے آکھیا کہ اسی اسرائیل دے وچ داخل ہو سکدے ہاں اور ایہہ کوئی معمولی بیان نہیں ہیگا۔ اگر آؤن والے دناں دے وچ حالات سخت ہوندے اے، کشیدگی ودھدی اے تے مزید پہلے نالوں حالات خراب ہو سکدے آ۔ نیتن یاہو جیہڑا اے اوہ خون اور نفرت دی اگ وچ مسلسل طور دے اتے اندھا ہو گیا۔ معصوم لبنانیاں دا قتل جیہڑا نا اوہ بند کرنا چاہیدا اے ایہنوں، اور ایہدے واسطے مسلم امہ دا جیہڑا اتحاد اے اوہ انتہائی ضروری اے۔ سربراہ جے you آئی مولانا فضل الرحمان اوہ وی بولے نیں۔ اوہناں نے آکھیا کہ جی اسرائیلی ظلم نوں جیہڑا نا اوہ خطرے دی گھنٹی قرار دیندے آ۔ مولانا نے آکھیا کہ مسلمان ہمیشہ فاتح رہن گے، بیت المقدس اک دن مسلماناں دا ہی ہوئے گا، انشاءاللہ اسیں مل کے عبادت کراں گے۔ مولانا فضل الرحمان نے پاکستان دی اہمیت دے اتے وی زور دتا اے۔ پاکستان 25 کروڑ مسلماناں دا طاقتور وطن اے، ایہنوں پوری اسلامی دنیا دی قیادت کرنی چاہیدی اے۔ اوہناں نے عالمی طاقتاں دے جبر دی مذمت وی کیتی اے۔ غریباں دے اتے مہنگائی دا جیہڑا بوجھ اے، ایہہ وی پانا بند ہونا چاہیدا اے۔ قوم دے اندر خود اعتمادی پیدا کرنی بہت ضروری اے۔ مولانا فضل الرحمان نے اسرائیل نوں ناجائز ریاست قرار دتا اے اور ایہدا خاتمہ جیہڑا اے، ایہہ پوری امت مسلمہ دی اک آرزو اے اور اک خواہش اے۔ اسرائیل دہائیاں توں فلسطین دے اتے ظلم کردا پیا، جبر کردا پیا۔ ہن ایہہ جیہڑی اگ اے، ایہہ ایران تک پہنچ گئی اے اور ایہہ صورتحال سارے مسلم ممالک واسطے لمحہ فکریہ بندی جا رہی اے۔ اسرائیل دی جارحیت عالمی امن واسطے وی انتہائی خطرہ اے۔ دنیا نوں اس بربریت دا نوٹس لینا چاہیدا اے، لیکن دنیا تاں آپ وڑی پئی اے سارے مسئلے دے وچ۔ معصوم تالین ورگے بچیاں دا جیہڑا نا خون رائیگاں نہیں جانا چاہیدا۔ حق اور باطل دی اس جنگ دے وچ فتح جیہڑی اے اوہ حق دی ہوئے گی۔ مظلوماں دی پکار جیہڑی اے اوہ اج نہ سہی، کل نہ سہی، لیکن کدی نہ کدی رنگ ضرور لے کے آئے گی۔ صہیونی غرور جیہڑا اے اوہ چھیتی مٹی چ ملے گا۔ ہن وقت آ گیا اے کہ مسلم ممالک جیہڑے نیں اوہ متحد ہون، اسرائیل نوں لگام پان، اور ورنہ جیہڑی ایہہ اگ اے، ایہہ پورے خطے نوں جلا سکدی اے۔ اور اسرائیل دا صرف اور صرف خطرہ ایران نہیں اے، کیونکہ اینے عرصے دے وچ اک واحد مسلم ملک ایران ہی اے جیہنے بڑے سخت جیہڑے نا اوہ الفاظ وی استعمال کیتے آ اور آمنے سامنے جیہڑیاں اکھاں نیں اوہ وی کڈھیاں نیں۔ سو اسرائیل نوں ایران توں مسلسل خطرہ اے۔ اگر ایران اج اپنا اگر جوہری ہتھیار بنا لوے تے اسرائیل واسطے انتہائی خطرناک ہو سکدا اے۔ ایہدے وچ اگر ایران جیہڑا اوہ اپنا جوہری ہتھیار نہ وی بناوے، صرف اور صرف مسلم ممالک دا اگر اتحاد اے اوہ ہی بن جاوے تے میں ایہہ سمجھدی ہاں کہ اوہ اسرائیل واسطے ایران دے جوہری ہتھیار دے مترادف ہوئے گا، ایہہ مسلم امہ دا اتحاد۔